الف اللہ چمبے دی بوٹی تے مرشد من وچ لائی نفی اسبات دا پانی ملیا تے ہر رگے ہر جائی اندر بوٹی مشک مچایا تے جان پھلاں تے آئی جیوے مرشد کامل باہو تے جے بوٹی کے باج حضوری نہیں منظوری او پاوے پڑھن بانگ سلواتاں روزے نفل نماز گزارن تے پاویں جاگن ساریاں راتاں باجو قلب حضور نہ ہوئے تے پاویں کڈن سے زکاتاں جے کر دین علم وچ ہوندا تاں سینے زے چڑھ دے